ہوئے گا تے پانی آمنہ دے لال محمد دے حوض کوثر دا ہوئے گا صلی اللہ اللہ سانو اپنے عرش دا سایہ نصیب فرمائے حدیث صحیح ہے دی راوی حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالیٰ قال قال رسول اللہ سنو مقدرہ والیو فرمانے مصطفیٰ سنو قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ امام عادل وشاب نشأ فی عبادت اللہ ورجل قلب معلق بالمسجد ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناه ورجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرقا ورجل تصدق بصدقۃ فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجل دعته امرأة ذات حسب وجمال ورجل دعته امرأة ذات حسب وجمال فقال إني أخاف الله واہ سونیا تمہیں سچا تے تیریاں گلاں بھی سچیاں تمہیں سونا تے تیریاں گلاں بھی سارے جہان نالو سونیاں جناب محمد ایسے نبی تے لکھاں درود و سلام کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا کہ ہوئے گا کسے پیر دا ویکھو بھابی گستاخی کردہ بھی اے پیران دی یہ میں نہیں کہہ رہا مصطفیٰ کہہ رہے ہیں میرے تے نہ فتوہ لائیں میرے محبوب فرما دینے نہ کسے گدی نشین دا سایہ ہوئے گا نہ کسے پیر فقیر دا سایہ ہوئے گا نہ کسے وڈیرے حکمران صاحب اقتدار دا سایہ ہوئے گا نہ کسے دا جھنڈا ہوئے گا سایہ نہیں ہوئے گا میدان معاشر اندر اگر سایہ ہوئے گا تے رب ذوالجلال دے عرش دا سایہ ہوئے گا کی دا سایہ اللہ دے عرش دا ایک اور بھی مسئلہ حل ہویا آدھنے دی نبی دا سایہ کوئی نہیں اس واسطے نبی نوری دا سایہ نہیں ہوندا رب نور ہے کہ نہیں ہے رب نور ہے نا تے رب دا سایہ ہے نا سایہ تے فرشتیاں دا بھی ہے قرآن کہندا ہے ہر چیز دا سایہ ہے اور تیرا تے عقیدہ ہی باطل ہو گیا قرآن کہندا ہے سایہ ہر چیز دا ہوندا ہے میرے نبی دا بھی سایہ ہے فرشتیاں دا بھی سایہ ہے رب دا بھی سنو قرآن فرمایا اولم یروا الی ما خلق اللہ من شیء یتفیأ ظلالہ عن الیمین عن اليمين والشمائل
ساجدا دوڑیاں تے خوش نہ ہویا کر، قرآن تے خوش ہویا کر. ہاں پنگڑیاں تے خوش نہ ہویا کر، قرآن سن کے راضی ہویا کر. پتہ لگا سایہ ہر چیز دا، سایہ جڑے آندھے نبی دا سایہ کوئی نہیں، نبی نور من نور اللہ نے وہ غلط آندھے نے. سایہ تے نوری دا بھی ہندہ ہے. آقا فرما دینا 7